پچھے نا ماموں لمبڑ دا بیٹا بیٹھا آ۔ ہاں جی۔ ایہناں نے ماشاءاللہ شوق کیتا، بڑا ٹوری شوق کیتا۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ مجھاں مُجھاں وی رکھیاں۔ کنیاں مجھاں رکھیاں ویرے؟ مجھاں 10 کو ہیگیاں۔ 10 مجھاں رکھیاں امی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بکریاں 50-60۔ بکریاں کنیاں؟ بکریاں 50-60۔ لے بئی، لے۔ ایہناں دے وی امی ڈیرے جانے آں، ہاں جی، دکھانے آں۔ اصل چ نا ساڈے نا بھا گل ایہہ آ کہ ساڈا ایہہ مقصد آ، لوکی نا ثقافت توں دور ہوندے جاندے آ۔ ہاں جی، ہاں جی۔ یعنی کہ پنڈاں ایتھے اک بیٹے کالی دا ڈیرا ہوندا سی۔ آہو، اودھرلی سائیڈ تے آ۔ اچھا، سڑک جاندی ہوندی سی۔ ہاں جی، ہاں جی۔ سڑک ہن وی جاندی اے۔ ہاں، نیڑے نیڑے۔ آہ پچھلے پاسے ہوندا سیگا تیرے بابے دا ڈیرا۔ اوہ وی اوتھے ای اے۔ ہاں، ہن نئیں ڈیرا۔ نئیں نئیں، اوہ صابر ہوراں نے پٹ تا ڈیرا، جیہڑا بوہڑ بوڑ سیگا نا، اوہ ختم۔ رہیا نئیں۔ فیر پیلی اودوں ونڈی اوہناں نے بہت۔ ہاں جی، ہاں جی۔ تے عمر فاروق، تینوں یاد آ، ایہہ باغ دے وچوں نا آہ کنو توڑ کے لیایا منڈا جیہڑا، پتہ نئیں گلزار وا۔ گلزار ای۔ نئیں، گلزار ای۔ کہندا، لے بئی ساڈا عمر نوں، اودوں تیرے نا بخار چڑھیا سیگا۔ بخار چڑھیا۔ مینوں نا ٹائیفائیڈ بخار ہو گیا تے بھا جی گلزار نا کنو توڑ کے لیائے گھر تے کنو یار ہے ای بہت سی۔ ہاں جی، اوہ کہندے سی آپاں نا عمر فاروق نوں کنو کھلا تے مسمی سی، کنو سی امی جی؟ کنو۔ کنو سی، ہاں جی۔ کنو۔ تے یار ایڈا ایڈا کنو لگا ہوندا سیگا مانا۔ بڑا سی باغ۔ اک تہاڈے نا باغ اوتھے پرے کھونجے کھالے دے کول توں اک بداماں دا بوٹا ہوندا سی کوڑا۔ ہوندے سی بداماں دے بوٹے وی دو، اودوں مالٹے مسمی وی ہوندی سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ خرمانیاں وی، آڑو وی۔ ہاں جی، جامناں ہوندیاں سیگیاں۔ جامناں ہوندیاں۔ ہن ہیگیاں؟ نئیں، اوہ ختم ہو گیا ہن۔ ایہہ وی ختم ہو گیا، دوبارہ لائے آ بوٹے۔ اچھا، اللہ تعالیٰ خیر کرے۔ لے وی بڑی خوشی ہوئی آ، ایس رستے آئی دا ہوندا سیگا۔ رات دن ک۔ ہاں۔ اچھا، ایس منڈے دے بارے چ کہندے سی نا کہ ایہہ اپنے دادے تے گیا نا۔ ہاں، ایہو ای اے۔ تے ایہہ وی ہن وچارا رہ گیا۔ ایہہ رہ گیا۔ ایہہ چنگا تگڑا ہوندا سیگا۔ تے ایہہ پت دو بھرا سی، بابا رمضان تے سبحان۔ ایہہ بڑے جوان ہوندے سی، بندے بہت اچھے ہوندے سی۔ اچھا اچھا، ٹھیک آ۔ اوہ ایہناں دے سکے تایا، ایہہ چاچا جی اے کہ تایا جی؟ ایہناں دے ساڈا دادا سی، ساڈے والد۔ اچھا اچھا اچھا، دادا جی۔ اور اچھا، اوہناں دے کولے کہندے کہ کوئی وی دم شم کروانا، اوہناں دے اوہ اوہناں نے شفاقی جے کسے دے نکلن دا بابا کر دیندا سی۔ نئیں، کسے دے نئیں، کسے دے سپ دا ککھ لگ جانا نا۔ بابا سبحان کردا۔ تے کہنا اوہناں دے ہل دی مٹی لے کے آؤ۔ اوہدے ہتھوں شفا سی، ٹھیک ہوئی۔ ہاں، تہاڈا بابا شفاقی دی گل سناؤندا ہوندا۔ گل سناؤندا رہیا۔ ہاں، گل سناؤندا سی۔ اچھا، گل سنانی تے اوہ جداں ماری سی اوہنے۔ ہاں۔ اچھا جی۔ اوداں گل سنانی، ہتھ پھیرنا، ٹھیک ہو جانا۔ کہنا شفاقی کی چیز ہوندی اے؟ مارنی پیندی اے؟ اینی کو ہوندی۔ جانور ہوندا یار۔ اچھا۔ جڑی وانگن ہوندی آ۔ ایتھے سٹ چ رہندی آ، میں دیکھی اے اک دو واری، پتہ نئیں۔ ہاں۔ جیہدے پر لنگھ جاوے، اوہدے خارش وی ہون۔ جیہدے اتے جانی لنگھ جے نا، ہاں جی۔ اوہنوں نکلدی اے۔ ہاں جی۔ اچھا، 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 اچھا۔ جیہڑا مار لوے، اوہ گل سنا دیوے نا۔ ہاں۔ کہ میں کداں ماری سیگی۔ ہاں، کداں ایمی نے ماری سی تے اوہ صافہ ای دیندا سی۔ ہاں جی۔ اچھا۔ اوہ پھیر لو اتے تے ٹھیک۔ اچھا، اک شفاقی، اک اوہ کی کہندے ہوندے آ، گوانڈھنی، اوہ جیہڑا کنڈا کھڑکانا ہوندا سی کہ کون آ، نی میں بھین گوانڈھنی، اوہ کہہ کے نٹھ جانا۔ اوہ کہندے گوانڈھنی اودھروں ختم ہو کے جیہڑی اکھ تے نکلدی سی، اوہ دوسرے ول چل جاندی سی۔ ایہہ سچی گل آ جی؟ ایہدا نئیں جی کوئی کہہ سکدا۔